الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. اللهم صل على محمد وعلى بدر الدجى وعلى أصحابه نجوم الهدى. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم الموت جسر يوصل الحبيب إلى الحبيب أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. सर हजरात मोहब्बत नाल सीधी ज़ात दुरूद शरीफ पढ़ो कोई ज़ुबान खाली न रहे.
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں، یہ محفل ایصال ثواب دی محفل ہے. نوجوان بیٹا محمد عدنان بھائی غلام سرور صاحب دا صاحبزادہ فانی جہان تو رخصت ہو کے خالق حقیقی دے ہاں پہنچے. دعا کرداں جو اللہ محمد عدنان دے قبر حشر دے منازل آسان فرماوے، پسماندگان کو اللہ صبر جمیل دی توفیق بخشے. میرے بھائیو، جس ویلے خالق کائنات نے اس ساری کائنات کو انسانیت کو پیدا فرماون دا ارادہ فرمائے تو سب تو پہلے اللہ تبارک و تعالی دی ذات نے حضرت جبریل علیہ السلام کو حکم فرمائے کہ ونجو زمین تو مٹی دی مٹھی چاہو، میں ایک ایسی مخلوقات کو پیدا کر رہی ہاں جیڑی میری فرما برداری وچ زندگی گزرے سی تو کو جنت دا مالک بنے سان، اگر نہ فرمانی دی راہ تے چل سی تے جہنم دا بل بنا چھڑے سان. تو حضرت جبریل علیہ السلام جس ویلے زمین دے اتے آئین، انہاں آ کے زمین کو خطاب کیتے، زمین میرے رب نے میں کو بھیجے، میں تیرا خمیر چاہ کے واپس پہ وینا، میرا رب ایہو جی مخلوقات کو پیدا پہ فرمین دے، اگر فرما برداری دی زندگی گزرے سمتا اللہ جنت دا مالک بنا چھڑے سی. زمین خوش تھی گئی ہے. تو جس ویلے آپ نے فرمایا کہ اگر نہ فرمانی دی زندگی گزرے سمتا اللہ جہنم بھی تیار کیتی ہوئی ہے انہاں واسطے، تو زمین نے رومنا تے چیخنا شروع کر دیتے، نالے فریاداں اور واسطے کہ میری مٹی چاہ کے نہ ون، میرا خمیر چاہ کے نہ ون، میرے پتلے جہنم میں سڑن میرے کل برداشت نہیں تھی سکتا. تو زمین دے رومن دوتے حضرت جبریل علیہ السلام کو ترس آگئے، مٹی چاہتے بغیر واپس ہوئے لے گئے. چندے ویلے اللہ تبارک و تعالیٰ دے دربار وچ حاضر ہوئیں، اللہ فرمائے جبریل مٹی چاہو، اللہ سیاں کوئی نہ. کیوں؟ اللہ زمین نے رومن شروع کر دیتے جس ویلے تیری ذات دے واسطے دی تنسی تے بے حال تھی کہ غمناک آوازاں کٹھن سی، میں کندو تے ترس آگئے، میں مٹی نہیں چاہتی واپس ہٹایا. تو اللہ کریم نے حضرت میکائیل علیہ السلام کو پچھا جو دوسری مٹی چاہو. جس ویلے حضرت میکائیل علیہ السلام آئے وہ کیفیت ہوئی، زمین رومن لگ گئی. تو حضرت میکائیل بھی ترس کھا کے واپس چلے گئے. اللہ فرمایا میکائیل مٹی نہیں ویکھنا ہے، اللہ جس ویلے تیری ذات دا واسطہ دی تستے زارو قطار رو پئیے، میرے کل برداشت نہیں تھی سکیا، میں مٹی نہیں چاہیا. اللہ نے حضرت اسرافیل علیہ السلام کو بھیجے، ونجو زمین تو مٹی دی مٹھی چاہو، میں انسانیت کو پیدا پیا فرمینا. تو حضرت اسرافیل جس ویلے زمین دے ہوتے آئین آکے خطاب کیتے تو زمین نے وہ حال شروع کر دیتے، رومنا، چیخنا، فریاداں کرنا، وہ بھی واپس چلے گئے. چوتھے نمبر تے اللہ کریم نے حضرت اسرائیل علیہ السلام کو پچھے، ونج اسرائیلہ زمین تو مٹی دی مٹھی چاہوا. جس ویلے حضرت اسرائیل علیہ السلام زمین دے ہوتے آئین، انہاں کے زمین کو خطاب کیتے، اللہ دا حکم سنائے، زمین رومن لگی، انہاں کہ تیرا رومنا میرے کو کہیں کم دا نہیں، تیرا چیخنا میرے کو کہیں کم دا نہیں. رب دا حکم ہے میں مٹی چاہ کے ویساں، انہیں چنگل مار کے مٹی چاہ کے دیئے. جس ویلے واپس گن اللہ کریم نے پوچھنا کیتے، اسرائیلہ زمین جو رون دی رہی ہے کو ترس نہیں آیا؟ اللہ میں تیرے حکم کو اہمیت لیتی ہے، میں کونے رومن دی کوئی پرواہ نہیں. تو اللہ فرمائے جیڑی مخلوقات کو میں پیدا پیا فرمینا، ان دا روح قبض کرن واسطے بھی تے کو مقرر پیا کرنا. تو حضرت اسرائیل علیہ السلام عرض کرنے لگن میرا اللہ ہس دے بس دے ویڑے دے وچوں جیدہ بیٹا من چاہاں وہ خاندان والے میں کو گالیاں دے سن، جیری اولاد تو ماں باپ میں وہ سنبھالا، سارے خوش تھی کہ گالیاں دے سن. اللہ فرمایا اسرائیلہ میں انہیں کوئی ہو جب بہانے وچ مبتلا کرے ساں، تیرا نا ہی کوئی نہ گھنسی.
بیماری دا بہانہ بن گئے، حادثے دا بہانہ بن گئے، طبیعت دی خراب ہون دی علامت دے بہانہ بن گئے۔ اللہ نے موت وقت مقرر کیتے، اس وقت تک کہیں جید ہوتے موت نہیں آدھی جے تو نہیں ہوندہ رزق مقرر تھی ہو یا پورا نہ تھی بندے۔ تو بھائی محمد عدنان جتنے سال دی زندگی گزار کے گئے، اللہ کریم نے جتنے سال مقرر کیتے ہن اتنا گزار کے گئے، اور اللہ ان دے بیٹے دی حیاتی دراز کرے، اللہ انہاں کو نیک بناوے، ابے واسطے ذریعہ نجات بن پوین، انہاں کو کوشش نال حافظ قرآن قاری قرآن بنے سو انشاءاللہ ابے دی قبر تھرسی، خاندان والے دوتے اللہ دی رحمت دی برسات تھی۔ تو میرے بھائیوں، دوستوں، بزرگوں، نوجوانوں، عزیزوں، ہر بندہ اس بات کو بخوبی سمجھ دے کہ اللہ کریم نے دنیا تے عارضی وقت لے کے پٹھے، دنیا دی زندگی عارضی، مکانات عارضی، محلات عارضی، کاروبار عارضی، عارضی دنیا دی ہر ایک چیز ختم ہو ونجن والی ہے، آخرت دا جہان ہمیشہ دا جہان ہے جڑا کدیں مکن تے نہ آسی، لیکن ایسا دنیا دی عارضی زندگی کو جستجو کر کے محنت کر کے سونا بناون دی کوشش کر رہے سے آخرت والی زندگی دی کوئی پرواہ نہیں، ذرا برابر دی توجہ ہی نہیں۔ جو اسا مرنے اللہ دے ہاں پیش سیونے، اللہ نے ساری زندگی دا حساب گننے، جوانی دا حساب گننے، مال دا حساب گننے، جڑا کچھ خرچ ودے کرنے این دا حساب گننے، جڑا کچھ جمع کر رکھے این دا حساب گننے، ذرے ذرے دا اللہ نے حساب گننے، تے موت ہر زی روح شاید ہوتے آونی ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ اللہ فرمائے میرے پیارے محبوب اعلان فرما دو، جڑی موت دے ڈر دی وجہ کول تساں بھج دے ودے ہو، لک دے ودے ہو، ای موت نے تو آکو ہر حال اچ مل کے رہنے، مرن تو بعد ثم تردون الى عالم الغیب والشہادہ، مرن تو بعد ہر بندے احکم الحاکمین کے سامنے پیش تھیونے، جیرا رب توڑے ظاہر کوئی جان دے، باطن کوئی جان دے، جیرا کچھ کن پچھو دے کریں دے وہ اللہ جان دے، جیرا کچھ دل پاتی ودے وہ اللہ جان دے، مرن تو بعد جس والے بندہ اللہ دے ہاں پیش تھی سی، اللہ تواری ساری زندگی دا نام اعمال توارے سامنے رکھا جڑے سی، اللہ فرمائے سی اقرأ کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا۔ اللہ فرمیسی ہون پڑھو اپنے نام اعمال کو، جڑا کچھ دنیا دوتے کر کے آئے ہو، پڑھو، ان پڑھ بھی پڑھدا کھڑا ہو سی، پڑھیا ہویا بھی پڑھدا کھڑا ہو سی، جو مرن تو بعد اللہ کریم نے ہر بندے دی زبان عربی دے اندر تبدیل کر چھوڑنی ہے، دنیا تے جیو جی زبان بولن والا ہے، پر مرن تو بعد ہر بندے دی زبان عربی دے اندر تبدیل تھی میں دی ہے، دنیا دوتے بندہ گنگائیں بولن نہیں جان پر مرن تو بعد اللہ ہی دی زبان بھی عربی دے اندر کھول چھڑیں دے، ہر بندے کو دا کیتا ہویا نام اعمال مل گئے۔ اللہ فرمائے پڑھ اپنا نام اعمال، جڑا کچھ دنیا دوتے کر کے آئیں، اور بندہ پڑھدا کھڑے، چیخدا کھڑے، واویلا ہائے ہائے دی پکار لئی کھڑے، وَوُزِعَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا۔
بندہ روندا کھڑے چیخدا کھڑے ہائے ہائے نہ چھوٹا گناہ چھٹا ہویا ہے نہ وڈا گناہ چھٹا ہویا ہے نہ رات دا کیتا گناہ چھٹا ہویا ہے نہ ڈیہہ دا کیتا گناہ چھٹا ہویا ہے ہر چیز موجود ہے ہن چیخدا کھڑے فریاداں کھڑا کریں دے اپنے نام اعمال کو پڑھ کے دھانا کھڑا مریں دے میرے بھائیوں بزرگوں نوجوانوں اللہ کریم نے سکو دنیا دے تے پچھے تیاری واسطے محنت واسطے دنیا دے تے رہ کے محنت کرو تیاری کرو تاکہ دنیا تو رخصت ہوں اللہ بھی راضی ہوئے سید الکونین دی ذات بھی راضی ہوئے ہر بندے دے سامنے ہو سی ہوں دا عمل کیتا ہویا چھوٹی نے کیے وڈی نے کیے سب شائع اللہ تبارک و تعالیٰ دے ہاں محفوظ ہے اللہ نے توڑے مونجھاں دوتے کرامن کاتبین منشی بلائے ہوئے جڑے ہر بات توڑی تحریر بیٹھے کریں لکھ دے بیٹھے تو خوش قسمت خوش نصیب انسان حسن خوش نصیب مرد عورتاں حسن جنوں میدان حشر دے میں چل دے ہوئے آ رہے حسن انہیں دے اگو بھی نور ہوسی انہیں دے کھبے بھی نور ہوسی اللہ فرمائے یوم ترى المؤمنین والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم اللہ دا قرآن آدھے تو سن 100 محنت کرن والے مرد محنت کرن والے عورتاں جنہاں اپنی ساری زندگی خدا اور رسول دے فرمان دے مطابق گزار چھوڑیے دنیا دے ہوتے سنبھل کے آئین آج انہیں کو انعام ملے میدان حشر دے وچ چل دے ہوئے آدھے پر انہیں دے اگو بھی نورے انہیں دے سجو بھی نورے فرشتے مرحبات خوش آمدید دیا آوازاں لئی کھڑن آؤ آؤ آج خوش خبریاں تہارے واسطے انعام تہارے واسطے بہشت دے باغات تہارے واسطے رب دیاں رحمتاں تہارے واسطے کامیابیاں تہارے واسطے جنت دے باغات تہارے واسطے رب دی رضا تہارے واسطے اے مسکران دے آدن مومن مرد مومنہ عورتاں اپنی زبان حال نال آدھیاں دے یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدیر اللہ جتنا انعام دے منئی پورا مکمل عطا فرما جتنا نور دے منئی مکمل عطا فرما اللہ کیوں جو ہر شے تیرے ہاتھ تے تو ہر شے دوتے قدرت رکھن والیں آج سارا نعمت مکمل عطا فرما بخشش عطا فرما نور عطا فرما روشنائیاں عطا فرما مسکران دے آدن تے چل دے آدن جس ویلے اپنی منظر مقصود تے پہنچن ہنے دا نور ہنے دے نال اگو چلا گئے مومن مرد مونا عورتاں بھی آرام نال چلنا گئے اپنی منظر مقصود تے پہنچ گئے تے اساں چینی کم میں کم کوس مرد کم کوس عورتاں جنہاں کو نماز دا کھیچا دن ہاں پڑھ گنسوں و میاں روزہ رکھو ہاں رکھ گنسوں اے ہنے دے پچھو رلے میں دن نور ہنے دے روشنائیاں ہنے دیا ہیں پر اے نال پچھو رلے میں دن تے مال چل دا پے جس ویلے پہنچن منظر مقصود تے انہیں دا نور ہنے دے نال چلا گئے انہیں دے کو اندھیرا تھی گئے اے رول کے آوازاں لیں دے کھڑن یار مہربانی فرماؤ دنیا دے ہوتے کٹھے ہوں دے آسے مومن مردیں عورتیں کو آدھن ایک دفعہ مورتے ساڑو دیکھو چا یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم سوچن دی بات ہے جو آج سارے کل وقت ہے لیکن اس نماز پڑھن واسطے نہیں سے آندے
اج آزادانہ ماحول اچ رہندے پے ہیں کوئی سارے تے گرفت نہیں کہیں قسم دی رکاوٹ نہیں اساں وقت کو ضائع بیٹھے کرنے ہیں فائدہ نہیں سے اٹھیں دے پہ تے قیامت والے نہیں منافق مرد منافقہ عورتاں ایمان والے مرد ہیں عورتیں کو صد مرے سن پیچھو کھڑے ہو کے یار ایک دفعہ تو ساڈو موڑ تے دیکھو چاہ جو اساں تواڈے نور کنو نور گھن گھنو جی میں تو مزے نال لگے گا وہی میں اساں بھی مزے نال لگے لیکن مومن مرد عورتاں جواب دے سن قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا واپس ول ونجو جتھوں کٹھے ٹرے ہاسے ایسا کو نور ملیا ہا تو سا اتھائیں ونجو ممکن ہے جو تو ہاں کوئی نور مل پوے واپس بھجسن جس میرے ہوں جا کو چھوڑ کے ہٹسن فضوریب بینہم بسور اللہ باب انہاں دے درمیان ایک دیوار چکیچ ویسی باطنہ فیہ الرحمت وظاہرہ من قبلہ العذاب اندرون خانے تا اللہ دی رحمت دی برساد کھڑی تھی دیئے باہر اللہ دا عذاب مسلط پیا تھی دے عذاب دے وچ دھکے کھان دے ودن رول دے ودن رول کے واپس ہوں جا دوتے آئین آتے دیدن کو دیوار دیتی کھڑی ہے سامنے کیشے نہیں نظر دی دروازے دے سامنے آئین تاک کے ڈٹھنے اوے خدا دی برادری والے مرد برادری والے عورتاں جڑے خدا اور رسول دے فرمان دوتے عمل کرن والے ہن اج بڑے مسجد نال بیٹھے ہوئے ہیں دروازے دے سامنے کھڑے ہو کے انہیں کو آواز لینی ینادونہم علم نکم معکم شرمانین یار دنیا تے کٹھے نہ ہوں دے آسے اڑدے بھی کٹھے آسے باندے بھی کٹھے آسے کھاندے بھی کٹھے آسے پیندے بھی کٹھے آسے شادی بھی کٹھے غمی بھی کٹھے کروبار بھی کٹھے سارے دنیا دے معاملات ہی کٹھے حل کریں دے آسے آج کیا وجہ ہے کیا تھی کہ تو آپ کو سا کو چھوڑ کے تو سے چلے گئے ہو اپنے نار سا کو کیوں نہیں میں آمان دیں دے کیوں نہیں میں بہان دیں دے مومن مرد عورتاں جواب جیسن قالو بلا ہاں دنیا تے تک کٹھے راندے آسے ادھے وجہ کوئی شک نہیں وَلَكِنَّكُمْ فَتَنْتُمْ أَنفُسَكُمْ وَتَرَبَّصْتُمْ وَارْتَبْتُمْ وَغَرَّتْكُمُ الْأَمَانِيُّ حَتَّى جَاءَ أَمْرُ اللَّهِ وَغَرَّكُمْ بِاللَّهِ الْغَرُورُ لیکن جو سوئے تو کو کھیچیا او میاں نماز پڑھوں تو ساتھ جاوے ہاں اجم فڑا وقت پیتیا پڑھ گنسوں او میاں رمضان المبارک دا مہینہ آگئے عزت شان والا مہینہ اور رات دا قرآن سنو دیدہ روزہ رکھو اللہ دی رحمت دے مزے لٹو تو ساتھ جاوے ہاں روزے رکھ گنسوں اجم فڑا وقت پیتیا پہلے تو کو ہی دیدو تو یقین کوئی نہ آمنے دے نہ آوے شک چاوے پتہ نہیں مرن تو بعد اسا اٹھرے کوئی نہ کافر دا عقیدہ ہا منافق دا عقیدہ ہا جرا مرسی مٹی تھی ویسی بل مٹی وچو تک کئی شدی نکل دی لیکن اللہ فرمائے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى میں رب نے تو کوئی مٹی دی وچو پیدا فرمائے ہی مٹی دی وچ ملا دے ساں بلا ہی مٹی دی وچو اٹھاتے اپنے سامنے کھڑا کر کھڑے ساں وَهُوَ عَلَىٰ جَمْعِهِمْ إِذَا یشاء قدیر اللہ ایو جی قدرت اور طاقت والی ذات ہے انہاں ذرات کو اکٹھے کرتے اللہ بندے کو اپنے سامنے اٹھا کھڑے سی لیکن یارا جواب مل سی کہ ہی حالت رہ دے پہ ہوئے توارے ہوتے موت آگئے تو سن کچھ نہیں کر سکے آج سن توارے کچھ کم نہیں سے آ سکتے تو کو نہیں سے چھڑوا سکتے نہیں سے بچا سکتے دنیا دی زندگی میں دھوکھا کھا بیٹھو شیطان بد وقت نے تو کو دھوکھا دیتے تو سن کہیں دینا سن دے آوے نہ منے دے آوے آج دے گھنو علماء دے فاظ توارے سامنے ہیں قرآن دے فاظ توارے سامنے ہیں سین دے فرمان توارے سامنے ہیں جانان دے باوجود سمجھان دے باوجود شعور عقل رکھن دے باوجود تو سا عملی شکل اختیار نہ کرو تو پیچھے روان دے سوا بھی کوئی چارہ کار کوئی نہ ہو سکتا ہر بندہ اپنے ہاتھیں کو کٹینا کھڑا ہو سیتے افسوس کھڑا کرنا ہو سیتے وَيَوْمَ يَعْزُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِ اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ
الرسول سبیلا ہر بندہ اپنے ہاتھے کو کٹ کٹ کے کیسی کاش دنیا دے ہوتے رہ دے ہوئے اللہ دے نبی دے نقش قدم تے چل پوہاں حضور پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل کرن والا بن منہا میٹا اٹھنا بھی حضور دی سنت دے مطابق ہویا بہنا بھی حضور دی سنت دے مطابق ہویا شادی بھی حضور دی سنت دے مطابق ہویا غمی بھی حضور دی سنت دے مطابق ہویا زندگی دے نشیب و فراز نشست و برخاز کملی والے محبوب دی سنت دے مطابق ہویا آج میں انجام نہ کھڑا دیتا ہوں گا جو میرا وجود میرے خلاف گواہیاں کھڑا رہن دے اپنے ہاتھیں کو کٹے سی انگلیں کو کٹے سی لیکن اس ویلے دا افسوس کرنا اس ویلے رومنا چیخنا تیرے کچھ کم نہ سی آج دنیا تے بیٹھے ہوئے ندامت دے آنسو وہاں اپنے ماضی دے حال دے ہوتے نظر سٹ کے خدا دے سامنے رو پو خوف خدا دی وجہ نہ نکلی ہوئی ہنچ اجا زمین تے نہیں گئی ہوں دی اللہ پہلے بخشے دا اعلان فرما چھوڑیں دے اللہ دی ذات کو مخلوق ڈاڑھی پیاری لگ دی ہے اور محمد عدنان نوجوان بڑی محبت کرنا ہر جمعہ سارے کول آندہ جمعہ دی نماز پڑھدا قرآن سوندہ محبت جگے سیدہ فرمانے قیامت والے دن جیڑا بندہ جیدے نال محبت کرے سی اللہ اٹھے سی بھی ہوں دے کٹھے حشر بھی ہوں دے کٹھے اولیاء اللہ دی صفے اللہ والا دی صفے اللہ ہی نوجوان کو کھڑا جا کرے آمین اللہ ہی دی کور کو بحیث باز جا بناوے میرے بھائیو عزیزو دوستو فکر کرو فکر محمد عدنان نہیں گیا آسان سارے جلنے غافلہ کیوں پھر دیں موت وساری غافلہ کیوں پھر دیں موت وساری عمل کماگن آیو قبر اندھاری غافلہ کیوں پھر دیں موت وساری عمل کماگن آیو قبر اندھاری اتھا سم دیں نرمت کولے گدیاں تے اگو مٹی تے ہے سمنا نابوہا باری ہے اگو مٹی تے ہے سمنا نابوہا باری ہے عمل کماگن آیو قبر اندھاری ہے غافلہ کیوں پھر دیں موت وساری ہے عمل کماگن آیو قبر اندھاری ہے اے بنگل کوٹھیاں کارا دا تو ناز کرے اے بنگل کوٹھیاں کارا دا تو ناز کرے اوکھی منزل سر تے آونی بھاری ہے اوکھی منزل سر تے آونی بھاری ہے عمل کماگن آیو قبر اندھاری ہے غافلہ کیوں پھر دیں موت وساری ہے عمل کماگن آیو قبر اندھاری ہے قبر اندھاری ہے جالا نہ کی باری ہے قبر دے اندر اعمال کم آسن اعمال نماز ساتھ لے سی روزہ ساتھ لے سی اللہ فرمائے والمال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک اللہ فرمائے مال دنیا دی زینت ہے اولاد دنیا دی زینت ہے کاروبار دنیا دی زینت ہے کوٹھے بنگلے ماڑیاں جائیداداں پلاٹ خرید و فروخت دنیا دی زیب و زینت ہے مرن تو بعد مال ساتھ چھوڑوے سی اولاد ساتھ چھوڑوے سی برادری ساتھ چھوڑوے سی رشتہ دار ساتھ چھوڑوے سن تعلقات والے ساتھ چھوڑوے سن اگر بندے دا ساتھ پنے دے حسن تا والباقیات الصالحات خیر عند ربک اگر ساتھ دے سن تو باقی رہن والے نیک اعمال
نماز نال ہو سی روزہ نال ہو سی صدقے خیرات حج عبادات سارے عمل تیرے نال چل سن حضور شی فرمائے نماز سر والے پاسو آوے سی روزہ سجے پاسو آوے سی زکاة پیروں والے پاسو آوے سی صدقے خیرات حج عبادات کھبے پاسے آوے سن انہاں سارے عمال دے تو اللہ دا قرآن رحمت والے پران دے نال سایہ فرما دے سی خوش قسمت مرد ہے عورت بی بی ہے جے کو سعادت مل گئی ہے جے دوتے اعمال دا سایہ ہے تے اللہ دا قرآن دے عمل کرن والے مرد عمل کرن والے عورتاں بیبیاں ساری زندگی خدا اور رسول دے فرمان دے مطابق گزاری ہے دنیا تو رخصت ہوں لیکن خاتمہ ایمان تے تھی پہ اللہ نے انہ دی قبر والی زندگی بہیج دا نمونہ بنا چھوڑی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ پاکیزہ زندگی عطا فرمائیں دے قبر دے اندر نماز موجود روزہ موجود صدقے خیرات موجود اللہ دا قرآن موجود جن دے نال بندے کو فائدہ پہنچی ان دی طرف ذرہ برابر دی توجہ نہیں ہر ہوں چیز نال محبت پیارے جڑی بے وفائے بندہ کم کریں دے ہتھا نال چل دے پینا نال فتح زبان دے یاد خدا وچ مصروف ہوئے فرمایا اے دل تے لاغے فون وانگو سم عشق محمد پائریا کر درود محمد پہلے سے ایدہ ایزی لوڈ کرائی ریا کر اے بیٹر سجنا مکوے سی تو نماز دا چار جر لئی ریا کر نہیں نیٹ ورک بزی مالک دا تو کال ملئی ریا کر اللہ دی ذات نہ لیو جا گہرہ تعلق جوڑ جو جس والے دنیا تو رخصت ہوں زمین دے ٹکڑے بھی اللہ دے ہاں گواہی پہ لے دیوں میں اللہ بندہ سارے ہوتے چل دہا تو تیرے ذکر مصروف ہوتا اللہ دی ساری مخلوقات تیرے حق کے دعا گو ہوئے اینہ ہوئے جو اللہ دی ساری مخلوقات بد دعا دے اللہ ہی باقی کو جلدی چاہ اللہ دا قرآن دے جس ویلے باقی تینا فرمان تے بے نماز بندہ زمین دے ہوتے ٹردہ پہ ہوں دے زمین دی فریاد نکل دی اللہ میں کوئی اجازت لے کو نکل کے کھا ونیا جی میں قارون کو نکل تے کھا گیا اللہ دے زمین صبر کر آونا ہی تیرے اندر ہے لیکن میرے محبوب دی دعائے جو صحیح فرمایا اللہ میری امت کو ایو جے حال چ رکھیں جو انہیں دن شکلہ نہ بدلامی جیو جے برے کم کرن اللہ ایسے کم کرے سن جو بنی اسرائیل والے لوگ ایو جے کم نہ کیتے وزن پر میرا رب بھائی نے شکلہ نہ بدالی اللہ انہیں کو بکھ دے عذاب اچھ نہ ماری اس سہی دی دعا دا صدقائی جو کچھ نہ کچھ حالات والا بن اندن وگرنہ عذاب دی پوری لپیٹ تے گرفت دے وچھائیں جو مہنگائی دی حالات دیکھو کوئی چیز ملنا نہیں آدھی حدیث پاک دا مفہوم قرب قیامت دے نزدیک ایک بندہ بیل دے سر دے برابر سونا چاہوے سی سامان گنن واسطے لیکن کیسے نہ مل یہ اوہ آثار پیدا تھیں دے آندن لیکن اساں نہیں بدلے ساری دنیا بدل ونجے لیکن اساں اپنے حال کو نہیں بدلیا جدو اساں اپنے حال کو نہ بدلے سوں تا اللہ بھی سارے حال کو نہیں بدلے اساں کو جستجو کرے سوں کوشش کرے سوں اپنے آپ کو بدلے سوں اگر نماز دی عادت نہ ہی تا نماز 5 وقت عادی بن ونجو تلاوت قرآن دی پابندی کرو ذکر اذکار دی پابندی کرو اللہ دی ذات نال گہرا تعلق جوڑو یقیناً اللہ دی رحمت جوش چاسی اللہ ساری دنیا بھی سونی بنا چھوڑے سی آخرتی سونی بنا چھوڑے سی تو میرے بھائیوں بزرگوں جرزل فرشتے سوال و جواب والے قبر کے اندر آندن منکر نکیر بجلی دی گرجدار آواز والے سخت لب و لہجہ رکھن والے اگو بندہ صاحب اعمال نماز موجود ہے روزہ موجود ہے صدقے خیرات اللہ دا قرآن زکاة دی ادائیگی فرشتے آدھن نماز ہٹ سکو سوال کرنے روزہ ہٹ سکو سوال کرنے قرآن ہٹ سکو سوال کرنے اس سارے اعمال جواب دیندن ایک ویلا وارثہ نہیں ایتا وارثہ
دنیا دے اتے سا کوئی نہ چھوڑیا اوکے ٹائم کوئی کو آسانی سے چھوڑ سکدے منکر نکیر پس پردہ کھڑے ہو کے سوال کرو جواب گنو پر ایندہ ساتھ آسانی سے چھوڑ سکدے سادہ وفادار ساتھی ہے دنیا دے اتے ہی نہیں چھوڑیا سفر ہی نہیں چھوڑیا حضرت ہی نہیں چھوڑیا خوشی غمی وچ ہی نہیں چھوڑیا کہیں مور دے اتے آرام وچ بیٹھے تا نہیں چھوڑیا سفر وچ تا نہیں چھوڑیا یوں کے ٹائم کوئی کو آسانی سے چھوڑ سکدے پس پردہ کھڑے ہو کے سوال کرو جواب گنو پر درمیانی چوسان ایک پاسے نہیں سے ہٹ سکدے کتنا خوش نصیب مرد عورت جن ہوتے اعمال دا سایہ اللہ ہر ایک کو نصیب کرے تو جڑا اپنے گھر دے وچ بہ کے اللہ دے قرآن کو پڑھدا بیٹھے اس گھر دے ہوتے اللہ دی رحمت والے فرشتے رحمت دا خیمہ لئی بیٹھے صبح کو بھی خدا دی رحمت دا نزول کھڑا تھیں دے شام کو بھی خدا دی رحمت دا نزول کھڑا تھیں دے جو اللہ دی رحمت دا مرکز جو ہے جو اللہ دا قرآن رب دا قرآن ہوئے پڑھ دی زبان ہوئے ون کے مدینے وچے ساری گزران ہوئے رب دا قرآن ہوئے پڑھ دی زبان ہوئے ون کے مدینے وچے ساری گزران ہوئے سخی دربار ملے دل نو قرار ملے کملی والے آقاؤں تو جند قربان ہوئے رب دا قرآن ہوئے مدتا دی سکھ دیا اکھیاں نمانی ہلے جگر دے وچ لکھاں زخم پرانے مدتا دی سکھ دیا اکھیاں نمانی ہلے جگر دے وچ لکھاں زخم پرانے اکھیاں دی سکھ لہوے اکھیاں دی سکھ لہوے ساوا روزہ نظر آوے جگر دے پھٹ چھٹن پختہ ایمان ہوئے رب دا قرآن ہوئے اکھو نا سبحان اللہ عربی ازانانی میں اندیاں آوازاں ہوئے مسجد نبوی وچ ساریاں نمازاں ہوئے سونا سونا چن چڑھے سونا سونا چن چڑھے ہر کوئی تراوی پڑھے ساری کھا کے روزہ رکھا ماہ رمضان ہوئے رب دا قرآن ہوئے اللہ ہر ویلے اپنے کلام کو پڑھان دی توفیق عطا فرماوے گھر حضور سی فرمائے اپنے کرنے کو دو چیزیں نال روشن کرو نماز اور قرآن دے نال گھر دے وچ نماز ہوئے گھر دے وچ اللہ دا قرآن ہوئے ایک گھر اللہ دی رحمت دا مرکز بنویں دے اس گھر دے مکانہ دی چھت دے اتے اللہ دی رحمت دی برسات کھڑی تھی دیوں دیئے میاں عظمت اور شان والی کتاب پڑھو جڑے عظمت اور شان والے محبوب دے صدقے اللہ نے کتاب نصیب فرمائیے یار موت آمنی آمنی ہے محمد عدنان جوانی دی حالت کے پیا لیکن سوچن دی بات ہے جڑے محبوب دے صدقے اللہ نے آسمانہ کو بنائے جڑے محبوب دے صدقے اللہ نے زمینہ کو بنائے جڑے محبوب دے صدقے اللہ نے چند سورج ستارہ کو بنائے جڑے محبوب دے صدقے اللہ نے درختہ کو پیدا فرمائے جڑے محبوب دے صدقے اللہ نے دریاواں کو روانی بخشیے جڑے محبوب دے صدقے اللہ نے عظمت اور شان والے انسان کو پیدا فرمائے مقام عطا فرمائے زبان کو ذائقہ عطا فرمائے اکھیں کو دیکھن دی قوت عطا فرمائیے کرنے کو سنن دی قوت عطا فرمائیے ہی زبان نال بولن دی توفیق عطا فرمائیے وہ عظمت اور شان والا محبوب اجاں پیدا نہ تھے ہن اللہ نے ابے دا سایہ سر تو اٹھا گی دے 6 سال دی عمر تھئیے اممہ دا سایہ سر تو اٹھا گی دے 8 سال دی عمر تھئیے ڈاڈے دا سایہ سر تو اٹھا گی دے اپنے محبوب کو بچپن دی حالت یتیمی دی حالت پرویش پوئیے پیدا ہوئے تو باپ کا سایہ سر سے اٹھا دیا گھٹنوں چلے تو دادا آدم کو روانہ تھا چلنے
چلنے لگے تو مادر و ام ہو گئے جدا. ہر ایک سایہ سر سے یوں اٹھتا چلا گیا. سائے پسند آئینہ پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو. حضور پاک صلی اللہ علیہ وسلم مجھے تھیوان پر جس ویلے ڈاڑے سین دی وفات تھئیے 8 سال دی عمر تھئیے. ڈاڑے دا سہارا او بھی دنیا تو رخصت ہو گئے. 6 سال دی عمر اممہ دنیا تو رخصت ہو گئی ہے. اجم پیدا نہ تھے ان ابا دنیا تو رخصت تھی گیا. ابے دا چہرہ مبارک نہیں دیٹھا تے حضور سین رو پر اللہ فرمائے محبوبہ گھبراندہ کیوں ہوئی؟ بچپن دی حالت میں سارا انتظام آپ فرما دے ساں. کیوں جو بچپن دی حالت جس والے بچے کو تکلیف پہنچے. چھوٹا بچہ روتے ابے کو سرین دے, اممہ کو سرین دے, ڈاڈے کو سرین دے, خاندان والوں کو سرین دے. اللہ نے سارے رشتے اٹھا کی دن محبوبہ جس والے تے کو تکلیف آوے ابے کو نہ صد, اممہ کو نہ صد, ڈاڈے کو نہ صد, برادری کو نہ صد. کیوں جو تیرے ہوتے وڈے وڈے محاذ بڑھنے بدر چکے کو سرے سے, احد چکے کو سرے سے, حنین چکے کو سرے سے, جرموک چکے کو سرے سے, تبوک چکے کو سرے سے, شافی ابی طالب چکے کو سرے سے, فاران دی چوٹی چکے کو سرے سے. جنہیں ساری برادری پتھر مار مات زخمی کری کریں دی ہو سی. تیری اپنی برادری تیری جان دی مخالف بنی کری ہو سی. اس واسطے بچپن دی حالت خدا دی ذات کو صد مارنا تیرا کم ہے. یتیمی دا سہارا بنا دے من میں رب دا کم ہے. اللہ فرمایا علم یجد کا یتیما فآوا. محبوبہ ٹھکانہ میں دے ساں, انتظام میں کرے ساں, بچپن انتظام میں کرے ساں, شباب جوانی وچ انتظام میں کرے ساں, لڑک پنت بڑھاپ وچ انتظام میں کرے ساں. دیکھو ہر شے چنی ہوئی دے ساں. خاندان چنے ہویا, ازواج چنے ہوئے, بنات چنے ہوئے, تیری اولاد چنی ہوئی, تیری بیویاں چنے ہویا, تیری یار چنے ہوئے. تے بچپن دی حالت جڑی تے کو کھیر پلاون والی دئی دے ساں او بھی چنی ہوئی دے ساں. 300 دئی ہے یہ عرب در رسم و رواج. 300 دئی حضور دے دروازے تے آئیے. لیکن اللہ نے سارے کو دھکے رواج تے دور ہٹوا چھوڑی کہ تو سائیں دہ جنی میں تو ساں پلیت ہو, توری جھولی پلیت ہے, تورا وجود پلیت ہے, تورا خاندان پلیت ہے. میرا محمد پاک ہے. میں اپنے محبوب کو پاک جھولی وچ بھیجے ساں جڑی جھولی میں کو پسند ہو سی. اعلان نبوت تو پہلے بھی جھولیں دا چناؤ کرے ساں, اعلان نبوت تو بعد بھی جھولیں دا چناؤ کرے ساں. اللہ نے چن کے اممہ حلیمہ دی جھولی عطا فرمائیے کہ جس ویلے بی بی حلیمہ دھکے کھاندی کمزور سواری تے سوار تھی کہ مکہ مکرمہ میں چاہیے. اطلاع ملیے سارے بچے چویچ گن ایک یتیم با محبوب باقی ہے. تو اممہ حلیمہ نے بیت اللہ دے خلاف کو پکڑے تے تھار کٹیے. عرش والے خداوہ میرے واسطے تھا کچھ نہیں بچہ, میں جو مفلس سے نادارا. حضرت عبدالمطلب نے سر تے ہاتھ رکھے, بیٹی کیوں رون دی؟ ابا رواں کیوں نہ, جس ویلے میرے واسطے کئی شنی بچی ہوئی میں تا سہارا گن کے آئیاں. آپ نے فرمائے جل میرے گھر میرے رب نے میرے عبداللہ دے گھر ایو جا عظمت اور شان والا محبوب پیدا فرمائے. جڑا ایو جا شان والا جنی آمت ساری کائنات روشن تھی گئی ہے. آسمان روشن, زمین روشن, کائنات روشن, ذرہ ذرہ کائنات دا روشن تھی گئے. میرے محبوب دا نور نبوت دا کرنا اس جگہ تے پہنچن جتا سورج دی روشنی نہیں پہنچ سکتی, چاندر دی روشنی نہیں پہنچ سکتی. گھبرانا تے اممہ حلیمہ دروازے تے دستک لیتی ہے. اممہ آمنہ پوچھنا کی تے کون, آکے حلیمہ دائی اممہ رو لیتے. پہلے دائیں یتیم سمجھ کے چھوڑ گئے. اگر حضرت عبداللہ زندہ ہوئے نا ایک کیفیت نہ ہوئے, انعام ملتے پہ ہوئے نا, دائیاں کو تحفے ملتے پہ ہوئے نا, سرخرو تھی کہ پیمیدہ ہوئے نا. اممہ آکے لگے جی کون, حلیمہ دائی بچہ ہے جیا ہے یتیم. آپ نے فرمایا دروازہ تک کھولو, اندر داخل ہوئے دے. وہ دروازہ کھول گئے, اندر داخل ہوئی ہے. آکے اممہ اپنے بچے دی زیارت تکرا. آمنہ دے لال دے چہرے مبارک تو کمری مبارک جو اممہ نے ہٹائی ہے تے سائیں لباں تے مسکراہٹ جو دیتی ہے. نور نبوت دنکینہ جو نکلیں آسمانہ تک چلیں گئے. اممہ حلیمہ چم کے سینے نال لیں دیئے, تیرے صدقے میں وارا جند جان سونے. چم کیا دیا آمنہ مبارک ہوئی, ایہو جلال آج تو نہیں میری آنکھ نہیں ڈٹھا. اممہ آمنہ آدھی ایہو جا سونا میں نہیں ڈٹھا.